السلام علیکم۔ اج ساڈا نا دل کیتا بئی کچھ کھان نوں نا، موسم بڑا پیارا سی۔ احمد ویر آیا سی، نال ملک سی۔ اسیں اپنے سہیل ویر کول ٹر گئے۔ ایہنے نا دکان بنائی اے المدینہ 87 روڈ تے نا، تے بڑا ای اچھا معیار اے، بڑیاں چنگیاں چیزاں نیں۔ جدوں وی ساڈا سجن بیلی اکٹھے ہوئیے، کچھ کھان نوں دل کرے، کوئی برگر، شوارما یا بریانی، تے اسیں اس پوائنٹ تے جانا ہوندا اے۔ اج ساڈا دل کیتا بئی ایہناں دی تھوڑی جیہی ویڈیو بنا کے لائی جاوے تاکہ لوکاں نوں وی دسیا جائے بئی چنگی شے کتھوں ملدی اے۔ تے بڑے ای اچھے لوک نیں، بڑا ای اچھا اخلاق اے۔ اج ساڈا دل کردا سی پیا بئی چکن والے نا برگر کھان واسطے۔ تے پہنچے اوتھے بھائی سہیل کول۔ بھائی سہیل وی اج دکان تے سن، اکثر زیادہ اسلام آباد ہوندے نیں۔ اج ای تقریباً ملے سانوں بڑی دیر توں بعد، تے بڑی خوشی ہوئی اس گل دی۔ تے بڑا ای اچھا ماحول دیندے نیں۔ میں اپنے سارے دوستاں نوں کہاں گا کہ تسیں AFC تے جایا کرو ایتھے، تے اک واری جا کے ضرور ایہناں دیاں چیزاں جیہڑیاں نیں کھاؤ، تے مینوں امید اے کہ تسیں بار بار جاؤ گے، کیونکہ انتہائی اچھے اخلاق والے بندے نیں تے لوکاں نالوں معیار وی اوہناں دا کافی بہتر اے تے ریٹ we سارے مناسب ای لاندے نیں۔ تے باقی بیلیاں دے نال کچھ کھانا پینا چاہیدا۔ زندگی پتہ نئیں کنی کو اے، لیکن 2-4 دن زندگی سجناں بیلیاں نال گزارو، خوش رہوو، ہسدے رہوو۔